میں نے تو راحیل شریف کو بھی خط لکھا ہے، میں نے کہا جب بھی تم کہیں جاتے ہو تو تین نعرے لگتے ہیں، نعرۂ تکبیر تے پاک فوج زندہ باد تے پاکستان زندہ باد۔ میں کہا حضور کا نام کدھر گیا؟ اجے مینوں اوہنے جواب نہیں دتا۔ حضور کا نام کدھر گیا؟ پاکستان بھی زندہ باد، فوج بھی زندہ باد۔ تے جنہاں دے صدقے ساری، وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، وہ جو نہ ہوں تو کچھ نہ ہو۔ یہ جن کے خلاف تم آپریشن کر رہے ہو نا، انہوں نے ہی تمہارا ذہن بھرا ہے کہ حضور کا نام نہیں لینا، یہ شرک ہو جائے گا۔ ہن فیر کتے نوں موٹا کیتا نے، ہن لڑ وی تہانوں ہی رہے او۔ اب آپریشن کرنے کی پھر ضرورت ہی کیوں؟ تسی انہاں نوں چھاؤنیاں چ واڑیا کیوں؟ تفہیم القرآن تسی مودودی دی چھاؤنی، منور حسن تے تہانوں شہید ہی نہیں سمجھدا۔ تساں اج جماعت اسلامی دا امیر کہندا جناب، اک طرف جماعت اسلامی نے اشتہار پورا لاہور بھر دتا، اک طرف مینار پاکستان دی تصویر، دوسری طرف کعبے دی تصویر۔ میں کہا رسول اللہ دا گنبد خضرا۔ ہمیں لوگ کہتے ہیں جی نرم بات کرو، میں کہا جی مینار پاکستان دی تصویر جائز ہے تے رسول اللہ دی گنبد خضرا دی کیوں ناجائز ہے؟ ساڈے سنی کہندے نہیں، ایسی بات نہ کریں۔ میں کہا پھر بتاؤ، تم بتاؤ، ہم پیچھے ہٹ جاتے ہیں، تم بات کرو، کیا بات کرنا چاہتے ہو؟ انہیں جانا، انہیں مانا، بس۔